بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي ومماتي لله رب العالمين۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت پاک حق کے اسی طرح نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک بھی حق کے ولادت دا ذکر قرآن اندر ہے، اور اسی طرح وفات پاک دا ذکر بھی قرآن اندر ہے۔ ولادت دا مہینہ ربیع الاول ہے، اور اسی طرح وفات پاک دا مہینہ بھی ربیع الاول ہے۔ ولادت دا دن سوموار دا ہے، اور اسی طرح وفات پاک دا دن بھی سوموار دا ہے۔ ولادت دی تاریخ دے اندر اختلاف جڑا شدید پایا جاندہ ہے، جس تے اتفاق محققین دا 9 ربیع الاول۔ اکثریت اس دے اوپر قائم اور دائم ہے، اور آپ دی وفات پاک 12 ربیع الاول، جس دے اوپر اکثریت محققین مؤرخین سیرت نگار دا اتفاق اور اجماع۔ ولادت دی تاریخ اندر اختلاف بہت زیادہ ہے، لیکن وفات دی تاریخ اندر اتنا اختلاف نہیں۔ آج دی اس پروقار اجتماع اکٹھ خطبہ جمعۃ المبارکہ دے اندر انشاءاللہ الرحمن میں جنہ باتاں دا تسا احباب دے سامنے تذکرہ ذکر رکھنا چاہنا، اس دیاں بنیادی چند ایک باتاں سماعت بھی فرماؤ، توجہ دے نال بیدار ہو کے ہوشیار ہو کے انشاءاللہ سنو گے نا؟ سوندے تے نہیں نا انشاءاللہ؟ سونا بالکل نہیں تے قریب ہو جاؤ۔ ہاشمی صاحب آ جاؤ۔ میں ہاشمی صاحب نو کیا محبت نہ، انہوں نے کیا بابا جی تسی قریب ہو۔ اچھا کٹھے، اچھا دکا لاندے ایک دوجے نو، اللہ خیر کرے۔ آ جاؤ ماشاءاللہ، پیچھے ساتھی ماشاءاللہ بڑے نے، آ جانا۔ آجا بھی عثمان، تم ہی جلدی جلدی نیمبو نچوڑ کے آجا، پھر آجا جلدی جلدی۔ شیخ احمد صاحب جلدی جلدی جڑا نا ادھروں فری ہو کے تے آجو، تاکہ انشاءاللہ بعد دا میں آغاز کرن لگا۔ اے قرآن پاک اس وقت تواڈے سامنے موجود ہے، قرآن ہی ہے نا؟
اے میں کوئی جہانیاں چو اپنی لکھی کتاب نہیں لے کے آیا، اسی مسجد تو لیا، قرآن دے 30 پارے نے۔ اچھا تسی مینوں جواب دینا ہے اس قرآن دے اندر نبی دی گستاخی ہے یا نبی دی شان ہے؟ اے قرآن نبی دی گستاخی کر سکدا نہیں کر سکدا۔ اے قرآن دے 30 پارے، اس قرآن دے 30 پاریاں دے اندر بڑے ایسے مقامات جڑے میں آج دے خطبہ جمعہ دے اندر بیان کرنے نے۔ کہندے نے جی نبی پاک واسطے لفظ موت نہ استعمال کرو، کیوں؟ اے انبیاء دی توہین ہے۔ اللہ ذوالجلال دی قسم، میں اللہ دی قسم لفظ موت میں استعمال نہیں کراں گا۔ اگر لفظ موت اے قرآن دے 30 پارے اندر موجود ہوئے پھر میرے تے کسی قسم دا فتویٰ نہیں۔ اگر لفظ موت نبی دی شان اندر گستاخی والا لفظ ہے اے قرآن حضرت جی پھر تہاڈے بقول نبی دی شان نہیں بلکہ گستاخی کر رہے ہیں، نعوذ باللہ، استغفر اللہ ثم استغفر اللہ۔ کیونکہ رب تعالیٰ دی ذات نے اپنے قرآن دے اندر بیشتر مقامات دے جناب یعقوب علیہ السلام دی اولاد اور باپ بیٹھے نے، از حاضر یعقوب الموت، جدو حاضر ہوئی ہے موت، از حاضر یعقوب الموت، یعقوب کون نے؟ رب دے پیغمبر گزرے سن، انہاں واسطے رب نے لفظ موت استعمال کر کے کی خیال ہے اللہ پاک اپنے نبیوں دی گستاخی کر دے؟ بول دے نہیں، اللہ پاک اپنے نبیوں دی گستاخی کر دے؟ نہیں کر دے۔ اے رب دی ذات ہے، میرے خالق و مالک نے اپنے قرآن اندر فرمایا از حاضر یعقوب الموت، جب حاضر ہوئی، جب آ گئی موت کس کو؟ جناب یعقوب علیہ السلام کے پاس، موت نے اس کو آ کے پا لیا۔ اے قرآن دا پہلا مقام ہے، اور قرآن پاک کے اندر بیشتر مقامات ایسے نے رب تعالیٰ دی ذات نے پیغمبر دی زندگی دے اندر موت دے اشارے دے چھڑے نے۔ آئیے ذرا قرآن پاک دا ایک مقام 30واں پارہ سورہ نصر، اللہ پاک نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا قول مبارک ہے جو صحیح البخاری اندر ہے، صحابہ اکرام آپس دے اندر اکٹھے نے، آپس اندر مباحثہ کر رہے نے، باس کر رہے نے، آیا کہ اس سورت پاک دے اندر اللہ پاک نے کس بات دی طرف اشارہ کیتا ہے، کی بات فرمائی ہے۔ سارے صحابہ نے اپنی اپنی رائے جس وقت دے چھڑی ہے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا اس صورت دی اندر اللہ پاک نے نبی پاک دی جدائی، آپ دا سفر آخرت اللہ پاک نے اس صورت اندر اشارہ فرمایا۔ کیوں؟ اللہ پاک نے فرمایا اذا جاء، جب آ جائے، نصر اللہ والفتح، اللہ کی نصرت، اللہ کی مدد، اللہ کی طرف سے فتح، جدو رب دی طرفوں نصرت فتح آ جائے، ورأیت الناس، لوگاں نو تساں دیکھو گے، یدخلون، او داخل ہونگے، فی دین اللہ افواجا، فوجا دیاں فوجا، کتے 10 اسلام قبول کر رہے نے، کتے 20 کر رہے نے، 50 کر رہے نے، 1,000 لوگ جڑے نے مجمع اے اسلام قبول کر رہے ہیں۔ فرمایا فسبح بحمد ربک، اے قرآن کس تے نازل ہویا ہے؟ کدے تے نازل ہویا؟ بولو تے صحیح یار، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہویا۔ ہن اللہ پاک نے قرآن نبی پاک دی ذات تے نازل فرما کے، اس دا نزول فرما کے کنو مخاطب کیتا ہے؟ قاد دا مخاطب کون ہے؟ فسبح، اللہ کی تسبیح بیان کرو، اللہ کی تعریف بیان کرو، بحمدک، اللہ کی حمد بیان کرو، ربک، اے سونے محبود آپ اپنے رب کی تسبیح بیان کرو، آپ اپنے رب کی حمد بیان کرو، واستغفر
وَاسْتَغْفِرْهُ، اور اللہ سے بخشش طلب کرو، اللہ سے معافی مانگو، اللہ سے التجا کرو. اِنَّهُ كَانَ تَوَّابًا. محبوب علیہ الصلوۃ والسلام اس کائنات اندر آئے، آپ علیہ الصلوۃ والسلام نے ایسا انقلاب پیدا کیتا، صحابہ دی تربیت کیتی. 23 سال دا دور نبوت دے عرصے دے اندر جس وقت تربیت ہوگی، اسلام غالب آ چکی ہے، مکہ فتح ہو گیا ہے، لوگ تڑا تڑ اسلام اندر آ رہے نے. ادھر رب اشارہ کر رہے نے، محبوب جی تہاڈی ڈیوٹی ختم ہو گئی، تہاڈا کام ختم ہو گیا. اے سونے محبوب جی اپنے رب دیاں حمداں بیان کرو. حضرت ابن عباس فرماندے نے اس سورت پاک دے اندر نبی پاک دا سفر آخرت اور جدائی دا ذکر اللہ پاک نے اشارتاً فرما دیتا ہے. اور قرآن پاک دا ایک اور مقام، جس وقت حجۃ الوداع دا موقع آیا ہے، نبی پاک نے کنے حج کیتے نے اپنی زندگی اندر؟ کنے کیتے نے؟ ایک حج کیتا ہے. نبی پاک نے پوری زندگی دے اندر صرف ایک حج کیتا ہے، اور ایک حج کیتا ہے. آپ نے فرمایا جس وقت حج کیتا ہے حجۃ الوداع دا موقع، آپ نے فرمایا میرے صحابہ میرے کو حج دے طریقے سیکھ لو، حج دے ارکان سیکھ لو، میرے کو لے لو حج دے بارے علم. ہو سکتا ہے آئندہ سال میں تواڈے اندر نہ ہوا، آئندہ سال میں تواڈے اندر نہ ہوا، آئندہ سال تسا مینوں نہ ویکھ پاؤ، آئندہ سال میں نہ آ سکا. یہ تو صحابہ اکرام تفسیر کردیاں فرماندے نے نبی پاک آپ اپنے صحابہ دے کولو جدائی دا اعلان کر رہے نے، اپنا سفر آخرت دی تیاری کر رہے نے. اور اسی مقام دے اوپر اللہ پاک نے قرآن پاک دی سورہ مائدہ دی ایک آیت نازل فرمائی ہے. وہ آیت کیڑی ہے؟ آیت بڑی پیاری ہے. آؤ ذرا سنو اللہ پاک دا قرآن اور پیارے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان اور سفر آخرت ذرا دل لگا کے سننا. میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک دا قرآن نازل ہو رہے آئے. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورسیت لکم الاسلام دینا. الیوم اکملت لکم، آج دے دن سونے محبوب جی لکم دینکم، تہاڈے اوپر میں اپنا دین تے اسلام مکمل کر دیتا ہے. اتممت علیکم نعمتی، اور ساریاں نعمتاں میں تہاڈے تے اپنیاں پوریاں کر دتیاں نے. ورضیت لکم الاسلام دینا، اور دین اسلام نو میں رب نے تہاڈے واسطے پسند فرما لیا ہے. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے، صحابہ اکرام فرماندے نے، جس وقت دین مکمل ہو جائے اللہ اپنی نعمتاں دا ذکر کر کے انہاں دے اختتام دا اعلان کر دے. اس وقت نبی دیاں ضرورتاں نہیں رہندیاں، اس وقت پیغمبر نو اللہ اپنے کول بلا لیندے نے. قرآن پاک دا ایک چوتھا مقام اللہ فرماندے نے، کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے سونے محبوب جی اپنی زبان نبوت جو اعلان فرما دے وہ، کل ان صلاتی، کل ان صلاتی. اے سونے محبوب جی فرما دے وہ، ان صلاتی، بے شک میری نماز. ان صلاۃ ترجمہ سن دے جائے جی، یاد کرے آجے. ان صلاتی، بے شک میری باقیاں نو پتہ نہیں شاک کے تسی میرے نال نال نہ ترجمہ کرنا ہے، تسی کرنا ہے. میں قرآن پاک پڑھا گا تسی ترجمہ کرنا، پہلے میں کر دیا کراں گا، پھر توجہ ہوئے گی نا تہاڈی. ایک تے توجہ بھی ہو جائے گی، ایک تے مینوں بھی سمجھ لگے گی، توجہ ہے تہاڈی بھی، اور دل و دماغ اندر گل اتر دی جائے گی، بہندی جائے گی. کل ان صلاتی، بے شک میری نماز. ان صلاتی، میری نہیں حاجے بھی نہیں، انج نہ کرے آج میں. ان صلاتی، بے شک میری. یہ کون کہہ رہے نے؟ نبی پاک. کون کہہ رہے نے؟ نبی پاک. کل ان صلاتی، بے شک میری.
ان صلاتی بے شک میری، حاجی صاحب بول دے نہیں تسی، ان صلاتی بے شک میری، بے شک میری نہیں، جدو تسی بولو گے نا میں پھر موضوع اگے ٹوراں گا. اس آیت دا ترجمہ جیڑی گل میں تانوں سمجھانا چاہنا ہے وہ تسی رل کے ترجمہ کرو گے تو گل سمجھ آئے گی. ان صلاتی بے شک میری، ہاں انج بولنا، ہوں انج رہا جے، ان صلاتی بے شک میری، ونسکی اور میری قربانی، ان صلاتی میری، ونسکی اور میری قربانی. صلات دا معنی نماز، نسک دا معنی قربانی ہے. میں پھر دہرانا ذرا ترجمہ تسی کرنا ہے. ان صلاتی بے شک میری، ونسکی اور میری قربانی، ومحیایا اور میری زندگی، ومحیایا میری، ومحیایا میری، ومماتی اور میری، ومماتی اور میری، میری محیایا زندگی، ومماتی کی ترجمہ ہے دا پکے ہو نا؟ محیایا میری زندگی، ومماتی اور میری موت، ومماتی اور میری موت. نبی پاک رب دا قرآن پڑھ کے دس رہے نے اپنی زبان پاک دے اندروں. اگر اے آیت نبی پاک دی شان اندر گستاخی کر رہی ہے، اے مولوی جی کڈ اس قرآن دے اندروں اس آیت نو. نبی پاک فرما رہے نے اپنی زبان چو قرآن پڑھ کے، ان صلاتی و نسکی و محیایا و مماتی و مماتی ومماتی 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 ومماتی، ان صلاتی ونسکی ومحیایا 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 ومماتی. اللہ تیرے قرآن تو قربان جاوا، اگر اے اللہ دا قرآن نبی دی شان اندر گستاخی کر رہا ہے، میں تے قرآن پڑھاں گا، بار بار پڑھاں گا، جوم کے پڑھاں گا. ہے کسے نو اعتراض دے کرے، اے کسے دے اندر جرت لے کے آئے جڑا اس قرآن دے اندر اس آیت نو کر دوے. قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی و محیایا و مماتی و محیایا و مماتی و محیایا و مماتی و محیایا و مماتی. اے سونے محبوب جی اپنی زبان چو فرما دے وہ میری نماز، میری قربانی، میری دنیا دی زندگی، محیایا میرا دنیا تے زندہ رہنا، ومحیایا دنیا تے ہر روز ایک ایک منٹ گزارنا، ومماتی اور اے ساری دنیا دے کم کا جانو، اے ساری دنیا دے معاملات نو چھوڑ کر کے جانا. فرمایا کدے واسطے وے، للہ رب العالمین، کدے واسطے؟ رب واسطے. مل کے بولو کدے واسطے وے؟ اس رب واسطے وے. میری نماز، میری قربانی، میری نماز اس رب واسطے، میری قربانی اس رب واسطے، میری نماز اس رب واسطے، میری قربانی اس رب واسطے، میری زندگی اس رب واسطے تے میری موت بھی اس. اے تسی جو لفظ کہنا ہے رب واسطے، اے سونے محبوب جی کہہ دیو میری نماز، میری نماز رب واسطے، میری قربانی، میری زندگی، میری موت، میری موت، میری موت بھی رب واسطے وے. حضرت جی کیوں لڑتے ہو، کیوں اختلاف کرتے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان جو خود لفظ موت اپنے واسطے پڑھے آئے اور رب نے پڑھایا ہے. موت پیغمبر دی شان اندر گستاخی نہیں ہے، بلکہ میرے پیغمبر دی حدیث، میرے پیغمبر دا فرمان. میرے پیغمبر نے فرمایا موت تے جڑی ہے ایک مومن واسطے تحفہ ہے، رب دی ملاقات دا سبب ہے. اے موت ہے رب دی ملاقات دا سبب ہے. ادھر موت ہوندی ہے مومن واسطے تے تحفہ ہویا کر دیے. میرے پیغمبر تو بڑے مومن اس کائنات اندر کوئی ہو سکدا؟
اس کائنات دے اندر میرے پیغمبر تو بڑا کوئی مومن نہیں. مومن واسطے موت تے تحفہ ہویا کر دیے. پیغمبر علیہ الصلوۃ والسلام روایت سنن ابن ماجہ دے اندر. آئیے میں ایک نقشہ بیان کرنا چاہنا. روایت سنن ابن ماجہ دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک جنازہ پڑھایا ہے. سفر دی 28 یا 29 تاریخ ہے. جنازہ پڑھا کے گھر اندر آئے نے تے سر دے اوپر اس طرح پٹی بند لئیے. اس طرح سر تے پٹی بندی ہوئی ہے. سر نو پکڑیا ہویا ہے. ماں جی عائشہ عرض کر دیا نے محبوب جی خیریت ہے؟ فرمایا اے آئے چاہے درد دے نال درد دی شدت دے نال اج میرا سر پھٹ رہا ہے. انج لگ رہا ہے جویں سر پھٹ جائے گا. ماں جی عرض کر دیا نے محبوب جی درد دے نال تے سر میرا بھی پھٹ رہا ہے. آپ نے فرمایا آئیش کی ہوئے گا؟ بہتا موت آ جائے گی. بہتا تے یہ نا موت آ جائے گی. اے عائش اگر میری زندگی دے اندر تسا رب دے کول چلیاں گئیاں, اگر میری زندگی دے اندر تسا فوت ہو گئیاں, میں رب دا پیغمبر تواڈا خامد رب دا نبی تواڈا نبی میں اپنے ہتھاں دے نال خود غسل دیواں گا. خود غسل دیواں گا. کنوں کہہ رہے نے؟ اپنی زوجہ نو. خود غسل دیواں گا, خود کفن دیواں گا, خود جنازہ پڑھاواں گا, خود لاحد اندر اتار کے تیری قبر تے مٹی پا دیواں گا. ماں جی مزاج دے اندر جڑا عورتاں دی جڑی عام فطرت ہوندی ہے مزاج دے اندر عرض کر دیاں نے محبوب جی پھر کی ہوئے گا؟ پھر کی ہوئے گا؟ آپ نے فرمایا عائش پھر کی ہوئے گا؟ گل ختم ہو جائے گی. رب دیاں جنت دیاں سیراں کراں گے رل مل کے. محبوب جی پھر کی ہوئے گا؟ آپ نے فرمایا پھر کی ہوئے گا؟ اے عائشہ کی کہنا چاہ رہی ہیں؟ فرمایا محبوب جی میرے فوت ہون تو بعد, میرے دنیا تو جان تو بعد میرے حجرے اندر ایک اور بیوی تساں لے آؤ گے نکاح اندر. فرمایا عائش بھولی ہو گئی ہیں ساریاں بیویاں عظمت والیاں, لیکن تہاڈی عظمت دا مقابلہ کوئی بھی دنیا دی عورت نہیں کر سکتی. اے عائش تہاڈی عظمت دے کیا کہنے؟ میرے پیغمبر نے فرمایا میں خود غسل دیواں گا, کفن دیواں گا. مولوی حضرات فرماندے نے بیوی فوت ہو جائے, عام مشہور گل تسی سنی ہے تے دسنا مینوں, بیوی فوت ہو جائے خامد بیوی دی میت نو کندھا نہ دے. بیوی فوت ہو جائے خامد جیڑا ہے نا وہ اپنی بیوی دی میت نو کندھا نہ دے. کیوں مولوی جی؟ آہے نکاح ٹوٹ گیا ہے, آہے نکاح ٹوٹ گیا ہے. میں کہا جڑا سارے کزن چاچے تائے کندھا دئی جاندے نے انہاں دا نکاح جوڑ گئے, خامد دا نکاح ٹوٹ گیا. میرے پیغمبر فرماندے نے عائش اگر میری زندگی اندر فوت ہو جائے میں تانوں غسل بھی دیواں گا, فوت ہو جاؤ غسل بھی دیواں گا, کفن بھی دیواں گا. ایتھے مولوی جی فرما رہے نے کچی پکی روٹی پڑھ کے آ کے نہیں نہیں اپنی بیوی نو کندھا نہ دے, چہرہ نہ ویکھے. میں کہ حضرت جی نکاح ٹوٹ گیا ہے, ٹوٹ گیا ہے. میں چلیے پھر قبرستان. کہندا چلیے اوتھے کی لین جانا ہے؟ میں تینوں دساں نکاح ہے کہ نہیں. میں یا تے سانوں کسے پاگل خانے داخل کروا دے یا خود اپنے دماغ دا علاج کراؤ. آندا او کیویں؟ میں چل قبرستان دے اندر, قبراں دے قبرستان گئے تے ایک پھٹی لگی ہوئی ہے فلاں دی زوجہ. میں کہ زوجہ لکھ کے کیوں لایا جدوں نکاح ہی ٹوٹ گیا ہے؟ جدوں نکاح ٹوٹ گیا ہے زوجہ لکھ کے کیوں لایا ہے؟ کندھا دین وری نکاح ٹوٹ گیا ہے, چہرہ ویکھن وری نکاح ٹوٹ گیا ہے. آئیے میں ایک سکہ بند روایت پیش کرنا چاہنا. سنن البہقی للکبریٰ دے اندر روایت موجود ہے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو گئے, انہاں دی بیوی نے غسل دیتا ہے. سیدہ اسماء بنت امیس نے خود غسل دیتا ہے اپنے خامد نو. بیوی نے خامد نو غسل دیتا ہے. تو کہنا نکاح ٹوٹ گیا ہے؟ حضرت جی دلائل دی روشنی اندر رہ کے جیو, دلائل دی روشنی اندر. کچیاں پکیاں روٹیاں لے مولوی سد کے انہاں کول پڑھ کے پڑھا کے انہاں نے پھر اوہو جیاں گلاں دسنیاں نے. بولو بیوی فوت ہو جائے خامد چہرہ بھی ویکھ سکدا ہے, جنازہ پڑھ بھی سکدا ہے, پڑھا بھی سکدا ہے, کندھا بھی دے سکدا ہے اور غسل بھی
ਕਿਤੇ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਡਰਨ ਦੀ। ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਉਹ ਸੀਨਾ ਤਾਨ ਕੇ ਕਹੋ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਬੀਵੀ ਨੇ ਦਿੱਤਾ ਸੀ ਕਿ ਨਹੀਂ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਹ ਬਾਤ ਫਰਮਾਈ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਫਰਮਾਈ। ਇਹ ਗੱਲਾਂ ਯਾਦ ਕਰਿਆ ਕਰੋ ਜੁਮਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਜੀ, ਇਹਨੂੰ ਯਾਦ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਨੂੰ, ਤਾਕਿ ਦੂਸਰੇ ਐਸਾ ਮੌਕਾ ਆ ਜਾਏ, ਐਸੇ ਮੌਕੇ ਦੇ ਉੱਪਰ ਇਹ ਗੱਲਾਂ ਕੰਮ ਦੇਣਗੀਆਂ ਸਾਨੂੰ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आयश दर्द दे नाल मेरा सर बड़ा फट रहा है। आयशा सिद्दीका मां जी अर्ज कर दिया ने महबूब जी दर्द दे नाल ते मेरा सर फट रहा है। 29 सफर, सफर दा महीना 29 दा या 30 दा ला लो, ए सफर खत्म होया, अगे महीना केड़ा शुरू हो गया? 29 सफर तो बाद केड़ा? पक्की गल है भला? पहले रबीउल अव्वल नहीं होंदा भला है? पहले रबीउल अव्वल होंदा फिर सफर होंदा है? पक्के हो? मैं चेक कर रहा तुम किते भुले नहीं फिर? हाँ बस ठीक है, भुले नहीं लगता है। पहले सफर है फिर रबीउल अव्वल है। मैनू पता सी, मैं वैसे तुम देख रहा भी किवें कर रहे हो। हाँ तवज्जो करना, सफर दा महीना खत्म हो गया है, यकम रबीउल अव्वल आ गई है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ओही सर्दी दर्द बुखार दे अंदर तब्दील हो रही है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु बुखार, हदीस से तुहानू मैनू बुखार हुंदा है एक बंदे दे बराबर, लेकिन नबूवत नु अगर बुखार हुंदा है, मेरे पैगंबर नु बुखार हुंदा है 2 बंदियां दे बराबर। हुण एक बंदे नु ज्यादा तो ज्यादा बुखार किन्ना हुंदा है? 104 104 हादिस तो बाद खत्म है। मेरे पैगंबर नू बुखार हुंदा है 208। मेरे पैगंबर नू बुखार हुंदा है 208। मेरे पैगंबर बुखार दी हालत दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम यकम रबीउल अव्वल, 2 रबीउल अव्वल, 3 रबीउल अव्वल, जिस दिन चांद चढ़न दिया तो इंतजार कर रहा हुंदा है। रबीउल अव्वल का चांद नजर आएगा, मैं बाजार सजाऊंगा। रबीउल अव्वल का चांद नजर आएगा, मैं बाजार के अंदर निकलूंगा, जुलूस लेके निकलूंगा, मैं फलां खाना तैयार करूंगा, फलां डिश तैयार करूंगा। मेरे पैगंबर दे बीमारी दे अयाम जारी और सारी है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मस्जिद दे अंदर तशरीफ लेके आए। आप मस्जिद अंदर आंदे ने, जमात करांदे ने, हुजरे अंदर चले जांदे ने, जमात करांदे ने, हुजरे अंदर चले जांदे ने। सारे सहाबा मुंतजर रहिंदे ने नबी पाक साडे अंदर बैठन और बैठ करके सानू कुछ गल्लां सुनावन, लेकिन नबी पाक दी तबीयत इजाजत नहीं दे रहे। मेरे पैगंबर एक दिन मस्जिद दे अंदर मगरब दी जमात करवाई है। मगरब दी जमात करावन तो बाद मेरे पैगंबर मिंबर दे बैठ गए ने। आपने फरमाया मेरे सहाबा अपनी अपनी जगह ते बैठे रहे, आज कोई सहाबी उठ के ना जाए। आपने खुतबा इरशाद फरमाया, आपने फरमाया मेरे सहाबा मस्जिद नबी दे अंदर जितने दरवाजे ने ये सारे बंद कर दिते जान, सवाए सिद्दीक दे दरवाजे दे। सिद्दीक दे एहसानात दा बदला मैं पैगंबर दुनिया ते नहीं दे सकदा, कल क़यामत नूं अल्लाह ही चुकाणगे। ऐ सिद्दीक अगर मैं किसी नूं रूहे ज़मीन ते खलील बनाना हुंदा, सिद्दीक नूं खलील बनांदा। अल्लाहुम्मा ला तजअल कबरी ईदा, अल्लाह मैं अपने सहाबा नूं समझा छोड़िया है, सहाबा दी तरबियत कर छोड़ी है। मेरी कबर ते मेला ना लाना, मेरी कबर ते उरस ना लाना, लेकिन अल्लाह मैं अपनी कबर दी जिम्मेदारी तुहानू सौंप के जा रहा। अल्लाहुम्मा ला तजअल कबरी ईदा वसनयो बद, ऐ अल्लाह सोनिया मैं अपनी कबर दी हिफाजत, रोजे दी हिफाजत तुहाडे जिम्मे दे के जा रहा। ऐ मेरे सहाबा सलात नमाज ना छोड़िया जे, नमाज ना छोड़िया जे। मां मलकत ईमानुकुम, अपने मां तहत लोगां ते जुल्म ते ज़्यादतियां ना करे जे। ऐ मेरे सहाबा रब ने अपने बंदियां दे अंदरों एक बंदे नो इख्तियार दे छड़िया है, ओ चाहे जमीन ते रहे, ओ चाहे दुनिया अंदर रहे, ओ चाहे रब दी मुलाकात नो पसंद कर ले। ऐ मेरे सहाबा उस बंद अल्लाह दे बंदे ने रब दी मुलाकात नो पसंद कर ले आए। इधर नुकर दे अंदर बैठे हुए पिछली उम्र अंदर गए ने हजरत अबू बकर सिद्दीक
صدیق رو پے نے انہاں روئے نے انہاں دیاں ہچکیاں مسجد نبوی دے اندر کونیاں دے اندر آواز گونجن لگ پئی ہے صحابہ کرام دیاں نظراں ابو بکر صدیق وال گئیاں نے حضرت ابو بکر صدیق دے کول عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ کے کہندے نے اے صدیق کیوں رو رہے ہو کیوں رو رہے ہو حضرت ابو بکر صدیق فرماندے نے کیا نہیں پتا تانوں نبی پاک کی فرما گئے نے فرمایا نبی پاک نے ایک عام بندے دی گل کیتی ہے فرمایا عمر جتے صدیق پہنچ گیا ہے عمر تساں نہیں پہنچے نبی دے کوئی صحابی اس مقام تے نہیں پہنچیا اے عمر نہیں جاندے نبی پاک علیہ السلام نے اپنا سفر آخرت موت پاک دا ذکر فرما چھوڑے آئے اج اعلان فرما چھوڑے آئے سفر آخرت دا اے نبی دے یارو کیڑا بندہ ہو سکدا ہے جنوں رب اختیار دے او چاہے دنیا تے رہے یا چاہے رب دی ملاقات نو پسند کر لے جانتے نہیں اے نبی دے یارو عمر فاروق پیغمبر علیہ السلام نے موت پاک دا ذکر کر چھوڑے آئے موت پاک دا اعلان کر چھوڑے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رب دی ملاقات نو پسند کر لے آئے دنیا دے اوپر رب دی ملاقات نو ترجیح نہیں دیتی بلکہ دنیا نو چھوڑن دا اعلان کر چھوڑے آئے میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر گئے نے اس تو بعد پیغمبر علیہ السلام نہیں آ سکے مسجد دے اندر اس طرح ہر روز آندے رہے 9 10 ربیع الاول 11 ربیع الاول 12 ربیع الاول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی لخت جگر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح حجرے دے اندر تشریف فرمانے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے عائش بتلاؤ جماعت ہو گئی ہے یا نہیں ہوئے محبوب جی اجے تک دے صحابہ اکرام تہاڈا انتظار کر رہے نے فرمایا کہ چشمیاں دا پانی لے کے آندا جائے اے پانی جڑا اے دے 3 ٹپ میرے اوپر بکھائے جان تاکہ بخار دی شدت دے اندر کمی ہو جائے صحابہ اکرام حضرت عباس حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح پانی پکڑے آئے نبی پاک دے اوپر بخائی جا رہے نے اس طرح بخائی جا رہے نے جس وقت پانی سارا بخا دیتا ہے میرے پیغمبر نے اٹھنا چاہیا لیکن بخار دی اتنی شدت ہے میرے پیغمبر نہیں اٹھ پا رہے میرے پیغمبر اٹھتے نے لیکن نہیں اٹھیا جا رہا میرے پیغمبر فرماندے نے عائش آج میرے کلو مسلح تے نہیں جایا جائے گا آج میرے کلو نماز نہیں پڑھائی جائے گی مرو ابا بکر فلیصلی بالناس اپنے بابا ابو بکر نو کہہ دے وہ میرے مسلح تے کھڑے ہون اور صحابہ اکرام نو جماعت کروا دیں صحابہ اکرام اس قدر نڈالے غم دی وجہ دے نال نبی دی تکلیف دیکھ رہے نے کہ نبی دے کولوں تے اج مسلح تے نہیں آیا جا رہا حضرت جی بتلاؤ میں جشن مناواں یا جنڈیاں لگاواں جدوں صحابہ اکرام تے غم تاری ہوئے میں کراں تے کی کراں نبی پاک نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس ماں جی عائشہ عرض کر دیا نے محبوب جی کسے ہور صحابی نو کہہ دے وہ میرے بابا ابو بکر تواڈی زندگی اندر تواڈے مسلح تے نہیں کھلو سکدے اگر تواڈے مسلح تے کھلون گے میرے بابا صدیق دا دل بڑا نرم ہے دل بڑا تھوڑا ہے تواڈی زندگی اندر تواڈے مسلح تے کھلون دی جرت نہیں رکھ دے میرے پیغمبر نے فرمایا عائش میرے نہ تکرار نہ کر نہ عائش تکرار کر حضرت عائشہ نے نبی پاک دیاں ساریاں بیویاں نو بلا لیا کہ نبی پاک دے اگے ترلا کرو منت کرو میرے بابا نو اپنے مسلح تے کھڑا نہ کرن میرے بابا نبی دی زندگی اندر نبی دے مسلح تے نہیں کھڑے ہو سکتے ساریاں بیویاں آئیاں نے منت کیتی ہے سماجت کیتی ہے آپ نے فرمایا عائش نہ تکرار کرو نہ تکرار کرو ایس میرے مسلح تے ایس روح زمین تے کوئی مومن صدیق تو علاوہ صدیق نو پسند نہیں کردا اور ارچہ تے رب تو علاوہ میرے مسلح تے کوئی نہیں پسند کردا مرو ابا بکر فلیصلی بالناس
الناس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے نے اور جماعت کروائی ہے. جس وقت جماعت ہو رہی ہے وہ جان دے ہو ملتان والے ہو اج وقت دا امام 10-15 سال تواڈے اندر گزارے ہون اچانک ایسا مسئلہ بن جائے تے نمازیاں دی حالت کی ہوندی ہے. اج او پیغمبر دے صحابہ جنوں ویکھ ویکھ کے صحابہ اکرام جیا کردے سن ویکھ ویکھ کے اپنیاں بھکھاں تے پیاساں بجایا کردے سن اج مصلی تے ابو بکر صدیق جماعت کرا رہے نے بڑی مشکل دے نال جماعت کرا رہے نے. ادھروں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طبیعت اندر تھوڑا جہا فاقہ آیا ہے. میرے پیغمبر نے فرمایا اے علی عباس مینوں سہارا دیو مسجد اندر لے کے جاؤ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہمیں دعا کندیاں دے اوپر علی تے عباس رضی اللہ تعالی عنہ دے اس طرح کندیاں تے ہاتھ رکھے آئے. آپ جا رہے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے اچانک میری نظر نبی پاک دے ریشم تے ملائم قدماں دے اوپر پئی ہے. میرے پیغمبر دے قدم بیماری دی وجہ دے نال کیونکہ قوت تے ختم ہو چکی ہے تے اس طرح زمین تے رگڑ رہے نے. میں دوڑیاں پیغمبر دے قدم پکڑے نے. میں کہ علی عباس ذرا نیچے تے ویکھو نا محبوب دے اتنے پیارے قدم زمین دے نال رگڑ رہے نے. اے علی عباس ذرا سہارا مضبوطی نال دیو. میرے پیغمبر اینا قدماں تے گئے نے صحابہ اکرام نے کھنگورے مارنے شروع کر دیتے شاید کہ ابو بکر صدیق پیچھے ہٹ جائیں نبی پاک آ کے جماعت کروا دیں گے. میرے پیغمبر آ کے صدیق دے نال کھڑے ہوئے کندھے تے ہاتھ رکھیا فرمایا صدیق جماعت کراؤ تسی کراؤ. حضرت ابو بکر صدیق بھی جماعت کرا رہے نے نال پیغمبر علیہ الصلوۃ والسلام جماعت کروا رہے نے. آپ نے فرمایا صدیق تینوں مصلی تو اتارن واسطے نہیں آیا بلکہ تینوں اس مصلی تے کھلار کے ہمیشہ واسطے پکی مور لان واسطے آیا ہوا. اے صدیق تیری امامت دے اندر ایس میرے گلشن تیار کیتا ہویا بڑا پیارا لگ رہا ہے بڑا پیارا سج رہا ہے. اے صدیق نبی پاک پھر چلے گئے پھر مسجد اندر نہیں آ سکے. 12 ربیع الاول اج دا دن نے فجر دی اذان بلال نے کہی ہے. حضرت ابو بکر صدیق مصلی تے آئے جماعت کروائی ہے. ادھروں جماعت ہو رہی ہے. میرے پیغمبر نے فرمایا آئے ذرا کھڑکی تو پردہ تے ہٹانا جڑی مسجد دی طرف کھڑکی ہے. میں ذرا صحابہ نو صدیق دی اقتدا دے اندر نماز ادا کردیاں ویکھنا چاہنا وا. نبی پاک نے اس طرح پردہ ہٹایا صحابہ تے نظر پائی ہے. ایک مسبوق صحابی پیچھے آ رہا ہے بعد دے اندر وضو کر کے آ رہا کہندا میری نظر جو پئی ہے پیغمبر دے چہرے تے. میرے پیغمبر صدیق دی قیادت دے اندر امامت دے اندر سارے صحابہ نو ویکھ کے مسکرائے نے. میں جس وقت ویکھیا نبی دے چہرے وال مینوں اللہ دی قسم انج لگا ہے جویں رحل دے اندر اللہ دے قرآن دا ورقہ کھلیا ہوندا ہے. اللہ دے قرآن دا ورقہ کھلیا ہوندا ہے. میرے پیغمبر مسکرائے. ساری مسجد حالانکہ رات دا وقت آئی اندھیری رات آئی کیونکہ صبح فجر دے وقت اندھیرا ہے مسجد دے اندر مصطفیٰ دے مسکراون دی وجہ دے نال صحابہ فرماندے نے ساری دی ساری مسجد نبوی روشن ہو گئی ہے. ان قریب سی کہ صحابہ اکرام نمازاں توڑ دیندے نماز چھوڑ دیندے نبی پاک دے چہرے دی زیارت کر لیندے. نبی پاک نے فرمایا آئے پردہ آگے کر دے. اے پردہ آگے کر دے. نبی پاک بستر تے لیٹ گئے نے. آپ نے فرمایا اے آئے میری فاطمہ نو پیغام تے دیو نا میری فاطمہ اج کیوں نہیں آئیاں حسن و حسین نو لے کے آ جا. سیدہ فاطمہ نو بلایا گیا. سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا آ گئیاں نے. ادھروں حضرت ابو بکر صدیق جماعت کرا کے ایویں تھوڑا جہا ٹکیا نکل رہی ہے دن طلوع ہو رہا ہے. توجہ میرے ول کرنا ٹکیا نکل رہی ہے دن طلوع ہو رہا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ابو بکر صدیق آ کے عرض کردے نے محبوب جی بڑے دن ہو گئے جڑا مدینے دے باہر بستی اندر میرا گھر ہے اس گھر دے اندر میں نہیں گیا. میں چاہنا
جاواں کرو چکر لگا لواں. فرمایا صدیق چلے جاؤ لیکن جلدی آ جانا, صدیق چلے جاؤ جلدی آ جانا, صدیق چلے جاؤ لیکن جلدی واپس آ جانا. ابو بکر صدیق اجازت لے کے اپنے گھر دے اندر گئے نے. ادھر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آ گئیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے کول بلایا ہے. ایک طرف حسن نو بٹھا لیا, ایک طرف حسین نو بٹھا لیا. میرے نبی پیار کر رہے نے. آپ نے فرمایا فاطمہ ذرا میرے قریب دے ہو. ماں جی فرماندیاں نے میں اپنا کان نبی دے ہونٹاں تے جا رکھے آئے. میرے پیغمبر نے فرمایا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے. فاطمہ فرماندیاں نے پھر میرا بابا ہوئے تے میرا بابا محمد ہوئے. میرا دل ٹوٹ گیا, دل چکنا چور ہو گیا, میں زاروں کی تار رو پئیاں. عائشہ صدیقہ فرماندیاں نے فاطمہ کیوں رونی ہے؟ جس وقت نبی پاک نے مینوں روندیاں ویکھیا تے فرمایا میرے قریب ہو. میں پھر کان نبی پاک دے ہونٹاں تے رکھیا. آپ نے فرمایا فاطمہ پریشان نہ ہو, بڑی جلدی سب نالوں پہلے تیری میرے نال ملاقات, میری تہاڈے نال ملاقات رب دی جنت دے اندر سب تو پہلے ہوئے گی. فرمایا میں مسکرا پئیاں اے خوشی دی خبر سن کے. اچانک دروازہ کھڑکیا ہے. جس وقت دروازہ کھڑکیا ہے میں دوڑ کے گئی ہاں. میں یہ کیا ہے کہ نبی پاک دے دیوانے صحابہ اکرام تے مارداری کرن واسطے آ رہے نے. میں دروازہ جا کے کھولیا, دروازے تے نظر کوئی نہیں آیا. میں واپس پلٹ کے آ گئی ہاں. جدوں واپس پلٹ کے آئی میں عرض کی تھی محبوب جی دروازہ کھڑکدا ہے لیکن دروازے تے کوئی نہیں آ رہا. اے بیٹی فاطمہ تانوں کیویں نظر آئے؟ دروازے تے اج او آیا ہے جڑیاں جیڑا ماواں دے لال ماواں دیاں گوداں اندروں کڈ کے لے جاندا ہے. اج تیرے بابا دی اجازت تو بغیر پلا اندر کیویں آ سکدا ہے؟ اے فاطمہ اج دروازے تے او آیا ہے جوان پتر, بڈھے بابا دا سہارا جڑا جوان پتر قبر اندر جا لے جاندا ہے. اج دروازے تے او آیا ہے. ماواں روندیاں روندیاں رہ جان لیکن جوان اولاداں نو قبراں دے اندر جا لے جاندا ہے. اج دروازے تے او آیا ہے جڑا وس دے کر ویران کر دیندا ہے. اے فاطمہ اج دروازے تے او آیا ہے وس دیاں حویلیاں جڑا برباد کر دیندا ہے. اج تے او آیا ہے اے میرے کولو اجازت مانگ رہا ہے. فاطمہ رضی اللہ تعالی عنہا چلیاں جاؤ, حسن و حسین نو لے کے چلیاں جاؤ. ادھروں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سر پاک ماں جی عائشہ نے اپنی گود دے اندر رکھے آئے. میرے پیغمبر نے اپنی زبان چو کوئی بات کہی, ہونٹ ہلائے, اشارہ کیتا ہے سامنے دروازے اندر عبد الرحمن بن ابی بکر سیدہ عائشہ دے بھائی ہاتھ دے اندر مسواک ہے. ماں جی سمجھ گئیاں نبی پاک مسواک بڑی پسند کردے نے. میں مسواک لئی اپنے بھائی دے کولو مسواک لے کے نبی پاک نو دتی, آپ نے منہ اندر پائیے لیکن میرے نبی دے کولو اج مسواک نہیں چبائی گئے. اے مسواک نو میں اپنے منہ اندر پایا ہے, مسواک نو چبایا ہے, مسواک چبا کر کے نبی پاک دے منہ اندر پا دیتی ہے. آپ نے مسواک کیتی ہے. میں تے او خوش نصیباں سب تو آخر دے میرے پیغمبر دا تے میرا لواب دہان تے میرا لواب اللہ نے دونوں دا اکٹھیاں کر دیتا ہے. میرے نبی نے مسواک کیتی ہے. مسواک کرن تو بعد میرے پیغمبر فرماندے نے اے عائش اے عائش الصلاۃ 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 الصلاۃ. این جس وقت تو بازار اندر جلوس لے کے نکلدا ہے میرے پیغمبر سکرات موت دی کیفیت اندر کی فرما رہے نے عائش الصلاۃ الصلاۃ الصلاۃ. میری امت کو کہہ دینا کہ نماز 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 نہ چھڑنا, نماز نہ چھوڑنا, نماز نہ چھوڑنا. ساتھیاں نو جگہ دیو, میرے ہم مڑ رہے نے. محتاب بھائی جگہ بنا کے انہوں نے دیو. ساتھی آ جان اندر, آ جان, جگہ بڑی ہے, آ جان اندر ساتھی, آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ. اے تھوڑے ساتھی ادھر نو ہو جاؤ تاکہ وہ بھی ساتھی جڑے نا آ جان گے. جگہ ساتھی ویکھ لیا کرو نا جس وقت رش زیادہ ہوندا ہے کہ تاکہ جگہ بن جائے. جگہ بتھیری ہے ماشاءاللہ. الصلاۃ الصلاۃ. توجہ میرے ول کرنا, آخری باتاں
الصلاۃ الصلاۃ الصلاۃ، اے میری عائش میرے صحابہ نو کہہ دینا، میری امت نو پیغام دے دینا، نماز نہ چھوڑنا، نماز نہ چھوڑنا۔ کی پتہ سی نمازاں دا وقت اساں تے جلوساں اندر بازاراں اندر گزار دینا ہے، نمازاں چھڑ دتیاں، نبی دا جشن یاد رکھیا، نمازاں چھڑ دتیاں، نبی دے آمد دا مقصد یاد رکھیا، بلا دیتا، نمازاں چھڑ دتیاں، نمازاں چھڑ دتیاں، اے ٹول ٹمکا یاد رکھیا، اے شیطانی آلات دے نال محبت تے پیار یاد رکھے۔ اے میری عائش الصلاۃ ما ملکت ایمانکم، میری امت نو کہہ دینا اپنے غلاماں دے نال تے نوکراں دے اوپر ظلم نہ کرنا، نہ کرنا، ظلم نہ کرنا۔ میری امت نو کہہ دینا، میری امت نو کہہ دینا۔ ماں جی فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھ رہے نے اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہم اغفر لی۔ اس طرح ہاتھ اوپر دی طرف جا رہے ہے تے اے جڑا ہاتھ اوپر دی طرف جا رہا ہے، آپ علیہ الصلوۃ والسلام یہی بات بار بار دہران دی جا رہے نے اپنی زبان دے اندروں۔ اے عائش الصلاۃ الصلاۃ ما ملکت ایمانکم، اللہم ارحمنی، اللہم اغفر لی، اللہم اغفر لی۔ ذرا ویکھنا جس وقت تیرا جلوس برآمد ہو رہا ہوندا ہے، میرے پیغمبر فرما رہے نے اللہم اغفر لی، ہاتھ نیچے دی طرف آ گیا۔ ماں جی فرماندیاں نے، ماں جی فرماندیاں نے میں نبی دے چہرے ال ویندی رہ گئیاں، نبی دیاں اکھاں بند ہو گئیاں، نبی علیہ الصلوۃ والسلام دے ہتھاں دے اندروں جان ختم ہو گئی، نبی پاک دے ہتھاں دے اندروں جان ختم ہو گئی۔ میں فوری طور تے اپنا صحابہ نبی پاک دا سر اپنی گوجو اٹھایا ہے تے چار پائی تے رکھ دیتا ہے، ایک یمنی چادر سفید داری دار نبی پاک دے اوپر پا چھوڑیے۔ میں دوڑیاں، میں دروازے تے گئیاں جڑا مسجد نبوی وال دروازہ ہے، میں دروازہ کھولیا، صحابہ اکرام اس طرح جتھا بن کے آئے نے دروازے تے آن گرے۔ ماں جی ساڈے محبوب دی طبیعت کیسی ہے؟ ماں جی فرماندیاں نے جنہاں دا لعاب زمین تے نہیں سے گرن دیندے، اج تواڈے نبی دنیا چھوڑ کر کے چلے گئے نے ہمیشہ واسطے۔ اے نبی دیو یارو، اے نبی دیو یارو، اے نبی دیو یارو، جنہاں تو جانا قربان کر دے سو او نبی اج جدائیاں دے کے چلے گئے نے۔ بدلا میں جڑیاں کیویں لگاواں، میں جلوس کیویں کڈاں، جدوں صحابہ اکرام دیاں اکھاں اندر آنسو ہون میں جلوس کیویں کڈاں، میں بازار اندر کیویں نکلاں، میں کیویں جشن مناواں۔ یار کوئی تے لوجگ ہوئے جدوں فاطمہ دیاں اکھاں چ آنسو ہون، جدوں نبی دے گھرانے اندر غم غم ہوئے، مصیبت مصیبت، پریشانی پریشانی ہوئے، میں کیویں جلوس کڈاں، میں کیویں جلوس اندر جاواں۔ آئے 12 ربیع الاول دا دن ہے، ابو بکر صدیق راستے اندر آ رہے نے، راستے اندر کسے نے دسیا صدیق کتھے چلے گئے سو، تساں تے نبی تو کدی ایک پل بھی جدا نہیں سی ہوئے۔ فرمایا کی ہویا ہے؟ فرمایا تانوں نہیں پتا؟ صدیق عرض کر دینے منوں تے نہیں پتا۔ حضرت ابو بکر صدیق نو جوان آندا ہے جدے تو تن من دن قربان کر دے سو تواڈے پیغمبر ہمیشہ واسطے جدا ہو گئے نے۔ حضرت ابو بکر نے گھوڑا دڑایا ہے، لیا کے مسجد نبوی دے باہر بن چھوڑے آئے۔ ابو بکر صدیق حجرہ عائشہ اندر حجرہ مصطفیٰ اندر داخل ہوئے، نبی پاک دے چہرے تو اس طرح کر کے چادر ہٹائیے، آپ دے ماتھا پاک تو بوسا دیتا ہے، بوسا دے کے فرماندے نے، بوسا دے کے فرماندے نے محبوب جی جڑی موت تواڈے تے آنی سی وہ آ چکی ہے، تواڈی زندگی بھی رحمت والی، تواڈی موت بھی بڑی رحمت والی، تواڈا آنا بھی رحمت، تواڈا جانا بھی رحمت، تواڈی زندگی بڑی پاک، تواڈی موت پاک جڑی بڑی پاک ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے چہرے تے اس طرح چادر پا چھوڑی ہے داری دار رنگ دی، تے سامنے ویکھے ہے نکر اندر دروازے اندر سامنے ویکھے آئے۔ جان دیو نا ایک باپ ہوئے،
ایک باپ ہوئے تے اپنی بیٹی دے گھر دے اندر ہوئے اپنا دماد ہتھاں دے اندر ٹوریا ہوئے تے بیٹی کون ہوئے جوان بیٹی ہوئے جوان بیٹی دا سہاگ چلا جائے جوان بیٹی عائشہ ول ویکھ کے آئے عائشہ ول ویکھ کے عائشہ نے ڈال لے تے عائشہ دا غم دیکھ کے عائشہ دیاں اکھاں اندر آنسو دیکھ کے حضرت ابوبکر صدیق قریب گئے نے سر تے ہاتھ رکھے آئے تے سینے نہ لگ گئیاں نے بابا ابوبکر صدیق جڑا چندر مدینے اندر چمکدا سیگا ہمیشہ واسطے اج تے ڈوب گیا ہے میری بیٹی عائشہ حوصلہ کر صبر کر اے عائشہ صدیقہ حوصلہ کر مسجد اندر گئے نے تے جڑی مسجد نبوی دی حالت ہے او ویکھن والی ہے حضرت ابوبکر صدیق نے نبی پاک دی وفات پاک دی خبر سن کے انہیں غصے اندر آ گئے نے اس طرح تلوار کٹ رہی ہے تے منبر تے کھڑے نے صحابہ اکرام اندر خطاب کی فرما رہے نے او نبی دیو یارو نبی دیو صحاب جنہاں نے کیا ماتا رسول اللہ دی قسم نبی پاک فوت نہیں ہوئے جویں موسیٰ علیہ السلام ملاقات واسطے گئے سن واپس آ گئے سن ساڑھے نبی ساڑھے تو جدا نہیں ہوئے تھوڑی دیر واسطے جننے کیا میرے نبی فوت ہو گئے نے اج عمر دی تلوار او دی گردن جسم تو جدا کر دے گی نہ کہنا حضرت عمر حالانکہ نبی پاک نے موت پاک حقیقت والی آ چکی ہے لیکن عمر پاک کیوں کہہ رہے نے اس واسطے کہہ رہے نے کہ نبی پاک تو تن من دن قربان کر دین والے اے ہو ہی نہیں سکتا کہ نبی پاک بھی دنیا تو چلے جائے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھے نے آگے بڑھ کے منبر تے چڑھے نے تے حضرت عمر نو نیچے اتارے ہے فرمایا نبی دیو یارو من کان منکم یعبدو محمدن فإن محمدن قد مات من کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت اے نبی دیو یارو نبی پاک دنیا تو چلے گئے نے نبی پاک تے موت جڑی آنی آئی او موت آ چکی ہے اج تو بعد نبی پاک ساڑھے اندروں جدا ہو گئے نے نہیں رہے اس دنیا دے اوپر اے عمر تواڈے جذبات نے تواڈے کل دلائل کوئی نہیں ہے اے عمر میں ویکھ کے آ رہا نبی دا چہرہ چم کے آ رہا میں بوسا دے کے آ رہا اے عمر تواڈی بات غلط ہے دلیل تو خالی ہے اے عمر میں ویکھ کے آ رہا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على آقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله نبی دیو یارو تواڈے نبی تواڈے تو جدا ہو چکے نے حضرت ابو بکر صدیق آگے بڑھے فرمایا سارے صحابہ بنی ثقیفہ دے اندر اکٹھے ہو جاؤ خلافت دے معاملات حل ہو گئے نے ہن آ جاؤ نبی پاک نو غسل دینا ہے نبی پاک نو غسل دینا ہے جڑی میت ہوندی ہے انہوں غسل دیتا جاندا ہے غسل واسطے کون کون بندہ ہے سیدنا علی سیدنا شکران سیدنا عباس حق زیادہ ہے کہ میت ورثہ انہوں غسل دین حق زیادہ ہے میت ورثہ غسل دین اگر تیری 30 40 50 سال حضرت جی زندگی لنگ گئی ہے تو کہنا ہے میں کوٹھیاں محل بنا لے تو اپنے پتر نو اینے جوگا نہ کر سکیا تیری میت دے اوپر جدو فوت ہو جائے تینو غسل دے دے غسل واسطے بندہ سپیشل ساتھے ہو غسل واسطے مسجد دا مولوی ساتھے ہو سانو پتہ ہی نہیں میت نو غسل دینا کیویں آ ساڑی اولاد ساڑے جنازے نہ پڑھا سکے کی کرنا ہے ڈالراں تے ریالاں نو کی کرنا ہے کوٹھیاں نو ایک کمائی دنیا دی کمائی ہے تیری آخرت دی کمائی ہمیشہ والی کمائی اپنے بچیاں نو دین اتنا تو پڑھا دے اس واسطے نہ پڑھا کہ منبر تے کھلون اس واسطے نہ پڑھا کہ مولوی بنے بزنس کرے ضرور کرے جنہ دل کردہ ہے کرے لیکن اتنا کہ دین دا علم اپنی اولاد نو سکھا دے اور تیری موت دے وقت تیرا پتر تینو ہتھاں دے نال غسل دے اور تیرا پتر تیرا جنازہ پڑھا لے
میں ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਾਇੰਸਦਾਨ ਬਣਾਤਾ, ਡਾਕਟਰ ਬਣਾਤਾ। ਇਸ ਪੁੱਤਰ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਓ ਬਾਪ ਨੂੰ ਗੁਸਲ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਗੁਸਲ ਦੇਣਾ ਕਿਵੇਂ ਆ। ਇਹ ਔਲਾਦ ਡਰਦੀ ਪਈ ਹੈ ਬਾਪ ਦੇ ਕੋਲੋਂ, ਮੇਰਾ ਜਮਾਤੀ ਹੋਏ ਸਾਥੀ ਹੋਏ ਫੌਤ ਹੋ ਜਾਏ, ਮੈਨੂੰ ਕਹੇ ਗੁਸਲ ਦੇ, ਮੈਂ ਦੇਣ ਵਾਸਤੇ ਜਾਵਾਂਗਾ, ਹੱਕ ਵੀ ਬਣਦਾ ਹੈ ਜਾਵਾਂਗਾ, लेकिन मैं जिन्ना मर्जी ख्याल करा लेकिन इन्ना दर्द मेरे दिल अंदर नहीं होएगा जिन्ना ओदी औलाद दे अंदर दिल दे अंदर होएगा। जिन्ना मर्जी मेरे दिल अंदर दर्द होएगा ना उस मैयत दे बारे, लेकिन उन्हां दी औलाद जितना दर्द मेरे दिल अंदर नहीं हो सकता। मल मल के आखिरी वक्त सफरे आखिरत दे ऊपर रवाना तू होए ते तेरी औलाद तेनों गुसल ना दे सके। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम इस तरह इकट्ठे ने सारे, आ जाओ ते हुण गुसल देवो। गुसल दे लगे ने, जिस वक्त गुसल दे लगे ने ते कपड़े देखे ने ते सारे सहाबा खामोश हो गए। नबी पाक दे कपड़े उतारे जान या ना उतारे जान, सारे बोल पे आवाज आई है गैबी, ओ नबी दे यारो, नबी दा जिस्म बड़ा हया वाला है, नबी दा जिस्म बड़ा गैरत वाला है, बड़ा पाक जिस्म है, नबी दे जिस्म तो कपड़ा ना उतारे आजे, ना उतारे आजे, ना उतारे आजे। सारे सहाबा परेशान है, हुन करिए ते की करिए। अबू बकर सिद्दीक दे कोल गए ने, हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने यार इस मसले दा मैनू ते पता नहीं, साडी जिंदगी अंदर नबी ते दुनिया तो गया कोई नहीं, नबी कोलों पुछया सी नहीं, हुन करिए ते की करिए। अचानक सहाबा ते ऊंघ तारी हो गई, एक गैबी आवाज आई है, नबी दे यारो मैं रब दी गैरत बर्दाश्त नहीं करदी, तुसा नबी दे जिस्म तो कपड़े उतार के गुसल देवो, इन्हां कपड़े अंदर गुसल दे देवो। उन्हां कपड़े अंदर गुसल दे दिता गया है, 3 चादर अंदर कफन दे दिता गया है, जड़ी चादर मौजूद है वो गुसल दे अंदर कपड़े दे अंदर जिथे गुसल दिता है वो कफन बन गया, एक चादर और लगा छोड़ी है। कोई अमामा नहीं पहनाया, कोई जायद कपड़ा नहीं पहनाया, अलबत्ता खासाए रसूल दे अंदर ये बात महफूज है, ये सिर्फ रसूल दा खासा है कि एक चादर जड़ी बिछाई गई है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नो गुसल दे दिता गया है, आप दी मैयत पाक आप दे हुजरा दे अंदर मौजूद है। हुन सहाबा इकराम आ रहे ने, जनाजा पढ़िया जाए ते किवें पढ़िया जाए, केड़ी हस्ती है केड़ी जात है जड़ी आगे जुर्रत करके नबी दा जनाजा पढ़ाए। लेकिन नहीं, जनाजा पढ़िया गया, किस तरह पढ़िया गया है, 10-10 सहाबा हुजरे अंदर जाते रहे, नबी पाक दी जियारत करते रहे, दरूद पढ़ते रहे, दरूद पढ़ के वापस आते रहे। ये नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा 3 दिन जनाजा इसी तरह जारी और सारी रहा, सहाबा इकराम जियारत करते रहे। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मैयत नो दफन किया जाए, आप दी कब्र पाक किथे खोदी जाए, सहाबा इकराम परेशान है। हजरत अबू बकर सिद्दीक आगे बड़े फरमांदे ने, मेरे इल्म अंदर एक हदीस है, जिहड़ा रब दा नबी हुंदा है जिथे फौत हो जाए, जिथे मौत आ जाए उत्थे ही ओदी कब्र निकाली दी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आयशा दे हुजरे दे अंदर जिथे हुन इस वक्त रोजा है, आयशा दे हुजरे अंदर वफात पाई, ओ चारपाई हटाई गई है, उत्थे आप दी मैयत पाक दफन कर दी गई है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी लाहद वाली शक वाली कब्र कड्डी गई है, ये अफजल आलाए बेहतर शक वाली कब्र कड्डी गई है, मट्टी पा दी गई है। मट्टी पा, जिस वक्त मट्टी पा रहे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी लाहद दे ऊपर मैयत नु उतारे है, एक नबी पाक दे सहाबी सैयदना मुगीरा रज़ी अल्लाह तआला अन्हु इस तरह कदमां दी तरफ खड़े ने ते कदमां दा बंद जेड़ा पकड़िया होया है, कदमां दा बंद पकड़िया ते आवाज लगाई है, अली अल मुर्तजा यार तू वेंदा नहीं है, अली अल मुर्तजा है नबी पाक दे कदमां दा बंद ते तू खोलिया नहीं। हजरत अली फरमांदे ने मुगीरा यार तू आप नीचे उतरिया, मेरे कोलों गफलत हो गई नहीं खोलिया गया। मुगीरा ने इस तरह कदमां दा बंद खोलिया है, कदमां दा बंद खोल के मुगीरा रज़ी अल्लाह तआला अन्हु ने नबी दियां तलियां दे नाल अपना हाथ मुबारक इस तरह रगड़ना शुरू कर दिता है। इंज हाथ रगड़ के ते चेहरे ते फेर के ते लाहद अंदरों निकल के पता की आंदे ने, ओ नबी दे यारो गवाह हो जाओ,
نبی پاک دا میں او آخری صحابیاں جنہیں نبی پاک دے قدماں نو ہاتھ لگایا ہے، میری جیسی عظمت کسے دی نہیں ہو سکتی، میں او جنہیں نبی پاک دے قدماں نو ہاتھ لگایا ہے، مٹی پا دیتی گئی ہے، واپس آگے نے سیدہ فاطمہ بابا دے گھر اندر حجرے اندر ایک طرف اس طرح کھڑیاں نے، حضرت انس حضرت بلال نبی پاک دے صحابہ گزر رہے نے، سیدہ فاطمہ بول کے آندیاں نے وے انس وے بلال جس نبی دا لواب زمین تے نہیں سی ڈگن دے چوکے اپنے جسماں تے مال آئے ہو مال دے رہے ہو، دسو خان اس نبی تے مٹی کیویں پا گیا گئے ہو، کیویں تہاڈا دل کیتا ہے اس نبی دے اوپر مٹی پا کے آ گئے ہو، اے فاطمہ رب دے فیصلے بھلا کتھے دل کردا ہے ایہو جہا چاند جیسا چہرہ، چاند دے نالوں افضل چہرہ اساں مٹی اندر دفن کر دئیے، اے تے رب دے فیصلے نے رب دے فیصلے نے، وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڑے آئے، اینے سونے چہرے کیوں کر اندر مٹی دبائے، او بس نہ رہ گیا کچھ اساڈے، او بس نہ رہ گیا کچھ اساڈے تے ورت گئیاں تقدیراں، نبی پاک دی اٹھنی جتے سوار ہوندے سن آپ، اے مدینہ چھوڑ کے چلی گئی، صحابہ نے اٹھنی نو پکڑیا لیکن ویکھیا اٹھنی دی آنکھ دے اندر آنسوئے، نبی دی فراق تے جدائی تے سفر آخرت تے نبی پاک روانہ ہو گئے، صحابہ فرماندے نے ایسی تاریخی تے کالی رات مدینے اندر نہیں ویکھی، دن 10 بجے نے 12 بجے نے سورج اپنے عروج تے جوانی اندر ہے، لیکن چڑھیا سورج تاریخی اندر بدل گیا ہے، چڑھیا سورج اس قدر تاریخی اندر چلا گیا ہے، مدینے اندر سارے دا سارا مدینہ اندھیرا چھا گیا ہے، یار میں کیویں لاواں چراغ مدینے اندر تاریخی چھائی ہوئی آئی تے تو کہنا ہے چراغ لال ہے، میں کیویں خوشی مناواں، فاطمہ دیاں اکھاں اندر آنسو نظر آوندے نے، میں تینوں بخاری بخانا، بخاری اللہ دی قسم قصہ کہانی نہیں، میں تینوں بخاری دے اور آگ دکھانا ماں، بی بی عائشہ صدیقہ دیاں اکھاں اندر آنسو نے، او فاطمہ نے جڑیاں 6 ماہ نبی پاک تو بعد زندہ رہیاں نے، مدینے دیاں عورتاں فرما دیاں نے نبی پاک دی وفات پاک تو بعد اساں نہیں ویکھیا فاطمہ دے چہرے تے کدی مسکراہٹ آئی ہوئے، بابا دا غم نہ دل نو لا لے آئے، فاطمہ بیٹی نے انہا غم دل نو لا لے آئے، چہرے تے 6 ماہ تک فاطمہ دے مسکراہٹی کدی نہیں آئی، قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، ایک اسے شیطان دی چال ہو گئی ہے جنہیں گمراہ کر دیتا ہے، ایک اٹھیا شہادت تے آ کے انہیں واہ ویلا کیتا ہے، دوسرا اٹھیا انہیں وفات تے آ کے جشن منا لیا ہے، عقل تو بھی گل باہر ہے، نقل تو بھی گل باہر ہے، قرآن حدیث دا مطالعہ کرو، اے ربیع الاول دا مہینہ نبی دی صحابہ تے غم آئے اور اسی کیویں خوشیاں منائیے، اللہ دی قسم مینوں تیرے نال کوئی دشمنی نہیں، نہ تو میری قبر اندر پہنا ہے نہ میں تیری قبر اندر پہنا ہے، حضرت جی اپنی قبر حشر نو سوارن واسطے خدا دا واسطہ ہے نبی دے نام نو استعمال کر کے اے غلط کام کدی نہ کرے، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔